کسے وی بندے نوں کسے وی کم دی جنی فکر اے نا، اوہ اونی ای ہمت کردا اے، اونی ای کوشش کردا اے، اونی ای جدوجہد کردا اے، اونی سٹرگل کردا اے، محنت کردا اے، جنی اوہنوں فکر ہووے۔ اگر کسے بندے نوں کسے وی کم دی فکر کوئی نہیں نا، ٹینشن کوئی نہیں، پرواہ کوئی نہیں، اگر اوہنوں فکر کوئی نہیں تے اوہ جیہڑے ویلے مرضی سووے، جیہڑے ویلے مرضی اٹھے، نہ کوئی لین دین the tension اے، نہ ذمہ داریاں the tension اے، نہ کوئی معاملات، کوئی فکر ای کوئی نہیں۔ اوہنوں کی پرواہ اے؟ کیونکہ اوہنوں فکر کوئی نہیں، اس واسطے اوہ آزاد اے۔ لیکن اوہدی دوسری سائیڈ تے ویکھیے کہ اک بندے نوں ٹینشن اے، فکر اے، پریشانی۔ سر، اوہی بندہ صبح اذاناں ٹائم اٹھے گا۔ اوہدے طریقیاں اندر اور دوسرے بندے دے طریقیاں اندر زمین و آسمان دا فرق اے۔ اوہ نماز ٹائم اٹھے گا، اپنے کم تے جائے گا، بلکہ اوور ٹائم لائے گا۔ اوہنوں فکر اے مستقبل دی، فیوچر دی، لین دین دی، ذمہ داریاں، اوہنوں فکر اے۔ جیہڑے بندے نوں فکر کوئی نہیں، پرواہ کوئی نہیں، ٹینشن کوئی نہیں، اوہدے انداز، اوہدے طور طریقے کجھ ہور ہوندے نیں۔ جیہڑے فکرمند بندے ہوندے نیں، اوہناں دے طور طریقے کجھ ہور ہوندے نیں۔ یار، جیہڑے باہر رہن والے نیں، تہانوں نکی جیہی مثال دے چھڈنا نا، ایہہ سارے لوک شوق پورے کرن واسطے باہر نہیں گئے۔ بڑے لوک ایسے نیں، بڑے نوجوان ایسے نیں، بے شمار ایسے لوک نیں جیہڑے ضرورتاں نوں، فکراں نوں، پریشانیاں نوں اپنا حل کرن واسطے باہر گئے نیں۔ اوہ شوق نال، چاء نال نہیں گئے، نہ اوہناں دے بڑے وڈے وڈے خواب نیں، اوہناں نوں فکراں باہر لے گئیاں۔ ایہہ اکثر پردیساں چ رہن والے، اوہ اپنیاں مجبوریاں دے ستائے، حالات دے ستائے پردیساں چ دھکے کھاندے نیں پئے۔ سارے شوق نال باہر نہیں بیٹھے، فکراں لے گئیاں اپنی بیوی بچیاں دیاں، اپنی فیملی دیاں، اپنے بھیناں بھراواں دیاں۔ توجہ ہے میری بات ال؟ اور بیٹا، میں ایہہ گل آکھاں گا، اگر اج تہانوں فکر نہیں نا کسے کم دی، تے موقعے نوں غنیمت جانو۔ اور اوہناں لوکاں توں سبق حاصل کرو جنہاں نوں فکر کوئی نہیں تے اوہ اپنا ٹائم ضائع کردے نیں۔ اج فکر کرو، اج پرواہ کرو، اج موقعے نوں، ٹائم نوں غنیمت سمجھو، ایہنوں کیش کر لو، کیچ کر لو، تاکہ آؤن والا جیہڑا وقت ہے اوہ تہاڈا سنہری وقت ہووے۔ اگر اج ٹائم نوں ضائع کر دیو گے تے یاد رکھیو جے، جیہڑے لوک وقت نوں ضائع کر دیندے نیں نا، وقت اوہناں لوکاں نوں ضائع کر دیندا۔ ایہہ وقت بڑا بدلے لین والا ہے، ایہہ ادھار نہیں کردا۔ اج تسی وقت نوں ضائع کرو، کل وقت تہانوں ضائع کر دے گا، پچھتاندے رہوو گے۔ اس واسطے ٹائم جیہڑا ہے، ایہدی قدر کرو۔ سیانے لوک ہوندے نیں جیہڑے گھڑیاں دی، وقت دی، ٹائم دی قدر کردے۔ آخری بات، میں ایہہ گل کئی واری اگے کہہ چکیا، شاید تساں میرے کولوں سنی ہووے، نہیں تے کسے ہور کولوں تساں یقیناً ایہہ بات سنی ہووے گی۔ سر، دستک دین والا جدوں آ کے دروازہ کھڑکاندا ہے نا، تے دروازہ کھڑکان توں ہی پتہ لگ جاندا ہے کہ آؤن والا کنا کو ضرورت مند، اوہنوں کنی کو لوڑ ہے۔ جیہڑا بندہ جنا ضرورت مند ہے نا، اوس حساب نال دروازہ کھڑکاندا ہے۔ فار ایگزامپل، اک بندہ بڑا مجبور ہے، بڑا اوہ ضرورت مند ہے، بڑی کاہل دے وچ ہے، اوہدا دروازہ کھڑکان دا انداز کوئی ہور ہوئے گا۔ اک بندہ اوہ ویسے ہی، اوہنوں کوئی ٹینشن، کوئی پرواہ نہیں، اوہنوں کوئی ضرورت نہیں، ویسے اوہدا دستک دین دا انداز کجھ ہور ہوئے۔ اس واسطے تہاڈا طریقہ دسدا ہے، تہاڈے انداز دسدے نیں کہ تسی کنے کو فکر مند ہو، تسی کنے کو ضرورت مند ہو، تسی کڈے کو مطلب کہ پرواہ کرن والے ہو۔